حضور نے اپنی ختم نبوت دی کتنی وڈی گواہی دیتی. تسی تے میں ایک ماں دے کہن تے سارے حلالی ہاں. ہاں یہ تو قیامت نو پتہ لگنا ہے نا جی. ہاں لیکن اس دن بھی رب پردے رکھ دے گا کہ جنہاں نے پیو دے شک ہویا رب انہاں نو ماں دے نام نال بلاوے گا. ہاں وہ صرف حضور دی وجہ ہے بس. فقط اتنا سبب ہے انعقاد بزم معاشر کا کہ شان محبوبی دکھائی جانے والی ہے. سارے بندے ایک ماں دے کہن تے حلالی ہیں سارے. کدی کسی نے دلیل نہیں پوچھی اپنے پیو کو کہ اے میری ماں کیوں ہے, ماں کو نہیں پوچھا میرا پیو کیوں ہے. ساری زندگی چپ کر کے راندیں. جب حضور دی شان آمان باہر آوے تو لوگ دلیلاں پوچھ دیں. مولانا صاحب یہ کیسے ہے جی, حضور آخری نبی کیسے ہے؟ اپنے پتر جدو ہوش سنبھالن نا تیرے حضور دی شانہ دسیا کرو. ہاں تاکہ ساری زندگی ماں دے گود وچ جڑی نا مراد آدی خرد پرور جنون ہے. اقبال کو کسی نے پوچھا یارا عشق رسول حضور دا نا آندا تو تڑپ پیندا, تو حضور دے روزے تی پتہ اقبال کیوں نہیں گیا؟ ایویں بہانے بناندا سی میرے کول پیسے کوئی نہیں, پوری دنیا پھریا تے مدینہ پاک جان دے پیسے کوئی نہیں سن. اقبال کو بہانہ بناندا سی. اقبال ایڈا وڈا عاشق رسول سی, انہیں حضور دا روزہ ویکھ نہیں مر جانا سی. تو غنی از ہر دو عالم, قیامت والے دن بھی سامنے نہیں جانا چاہتا. ہاں جی اس واسطے اقبال کہنا, کسی نے پوچھا بھئی ایڈا وڈا عشق تینوں کتھوں ملیا؟ کہنے لگا مراد آدی خرد پرور جنونے نگاہ مادر پاک اندرونے. کہنے لگا میں نے ماں دی گود چو حضور دا عشق ملیا. ہاں جی تے ساڑیاں ماما ہے جڑے تسی بیٹھے ہو نا تے میں بھی بیٹھے ہاں تے ساڑیاں ماما سانو لبیک یا رسول اللہ دیاں لوریاں دیتی ہیں. کئی اتھو ویکھ کے کہتے ہیں اچھا مولوی بیٹھے اتھو نس جاندہ گل وچ ہو رہے. ہاں جی جنہاں نو ماما لوریاں دیتیاں نا وہ بڑھے ہوون یا جوان ہوون ماں دی وہ لوری نہیں بول سکتے. ساڑیاں ماما سانو چک دے بھی صدقے یا رسول اللہ کیا تے رکھ دے بھی صدقے یا رسول اللہ کیا. ہاں تے تا قیامت نو پتہ لگے گا نا بھائی صدقے یا رسول اللہ نے حضور کے بھی بلاندے. ہاں جی